مولا مرحومین دے درجات بلند فرما چاچا جبار فیض اللہ دے نال جنہ جنہ عزاداراں سعیر برا اگر برا انہاں دے بچنا بڑا برادری جیویں جیویں تاون کیتا مالک میرا مولا ہی ذکر دا صدقہ ہی تدے کو تا قیامت شہنشاہ دے ظہور تک آباد تے شاد فرما مالک عزاداری دی عزاداراں دی قدم قدم تے حفاظت فرما ملک پاکستان دی حفاظت فرما دشمنان اسلام کو مالک نست و نابود فرما ذکر دا صدقہ سکو واجبات ادا کرنے دی توفیق عطا فرما مریتا حسین حسین کریں دے اٹھی ویتا علی علی کریں دے ہاتھ اساں گناہگاراں دا ہوئے دامن پنجاں تے باراں دا ہوئے میرے مالک ساری نوکری اپنی بارگاہ وچ قبول فرما سارے شہر میرے مالک ظہور فرما سکدیاں اکھاں نوں وقت امام دی زیارت نصیب فرما بادشاہ دے متھے لگن دے قابل بنا شہنشاہ دے جا نثارن شمار فرما یا کاشف الکرب عن وجہ الحسین اکشف کربی و کرب المومنین بحق اخیک الحسین یا باب الحوائج یا باب اللہم صلی اللہ علیہ صلوات سارے غدار پڑھو ڈھیر سارا ثواب صلوات دا واحد نے کیے مالک شامل اچھی آواز نال پڑھو سارا پہلے تاں سارے تنظیمان بزرگ جنہ جنہ حصہ رلاؤنے نظر و نیاز دے وچ وہ سارے مل کے حصہ رلاؤ امام حسین توارے پردے سلامت رکھے پردار میرے امام بہنہ کو اپیل ہے بھئی نیاز دا حصہ رلاؤ تو سمی میرے امام بہنہ شہنشاہ دے نعرہ تکبیر سونا کر کے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری توڑتا ہی آواز آوے حیدری حسینیت حسینیت یزیدیت آل محمد دشمنات لعنت سیداد قاتل لعنت امام زمانہ شہنشاہ منکرات لعنت ہمیں صلوات پڑھو پتہ لگے ذکر جاری ہے سونی صلوات ایک مومن دا حکم پورا کرنے ہوئے تا کوشش کرنے بھائی مہینہ دیہانے فضائلی گھٹ کریں دا تے قصیدے گھٹ پڑھ دانا وقت مومن دا جو حکم مندے وقت وہ واجب ہوں دے تو وقت تو میرے دل وہ کہنے تو وہ ہون آئے ہیں وہ بیٹھے ہی ہو سی تھیں انہیں ایک قصیدے دا حکم کی تے جادر تو سنا لے قصیدے بزرگ آلہ ہے نہیں تو میرے دل ہے تو میں زیادہ آج مسئلہ پڑھا اللہ تعالی زندگی دراز فرماوے میرے خالق جائی دعا نہ منی میرے خالق جائی دعا نہ ونجے سہ ونجے تا ونجے پر وسا نہ ونجے سرے سائیاں دسکا رہے نہ رہے میرے دل جو علی دی ولا نہ ونجے زندگی ہوئی سی امام حسین تک وسطہ رکھے پڑھو کسی دا بابا نیاز کٹھی ہو گئی ٹھیک ہے سلوات سارے عددار سونی کر کے تلو زندگی ہو ویوستے رہو آباد رہو
ہاتھ بلند فرماوے بابے بھٹی مرحوم دے او پڑھ دے رانے ہیں او حلالی سدا دا حقدار نہیں جہد دل وچ اہلی دے بلا کوئی زندگی ہوئے وسدے رہو جنت ماحول بن گیا ہے اللہ تیری زندگی دراز فرماوے او حلالی صدا دا حقدار نہیں جہد دل وچ اہلی دے بلا کوئی نہیں او حلالی صدا دا حقدار نہیں جہد دل وچ اہلی دے بلا کوئی نہیں جے علی دے برابر دکم میں کھڑا ہے والا حرامی جو آیا گلا کوئی زندگی ہوئے اللہ تک وسطہ رکھے بابا زندگی دراد ہوئے امام حسین تک کمینے دے محتاج نہ کرے کتنے کتنے پیسے لا کے ہر سال لالے وڈے حجاتے مہندیں دلی چرادہ رکھی ودیاں ہوندیں وانج کے اللہ نال ملاقات کروں بابے کو جگہ میں سونی نیندر پکریں نہ پیا کیری سونی نیندر کر کوئی چاہ پانی ٹھیک ہے اللہ تیری زندگی دراز فرماوے وسدے رہو آباد رہو کتنے کتنے پیسے لا کے ہر سال حجاتے مہندیں دلی چرادہ رکھی ودی ہوندیں ون کے اللہ نال ملاقات کروں حسین دا ذاکر ہو کے ممبر حسین تک کھڑا ہو کے پیادا جے اللہ نال ملاقات کرنی ہے تب پہلے کربلا ون ایمیں جو ویسے ہیں بابا تک سلا کوئی نہیں ملنا ایمیں جو ویسے ہیں ایمیں تو جھلا کملا اتنے پیسے لا کے ہر سال حجاتے ٹور پوندے سید ایک مشورہ تو سنی ہوئے تو جو ہر سال کا اپنے کیتے گناہ دا کجبج کرے جے علی نال وے دا سن حاجیا خال چکر مرے دے سلا زندگی ہوئے وسدے رہو بابا دعا کریں دا بیٹھے نا اللہ تیری زندگی دراز فرماوے ایک کسی دے بیا بزرگانا پڑھا بابا اتھے ہی میرا دل آ گیا چلو سن دے ویتے وقت ادھی ستر بھائی سنو وقت لین جانے تو میرے مرشد حسین جانے مجلے میرا کہ پڑھ سا اللہ تیری زندگی ایک نعرہ سنو میرے مرشد لے جانے ستر پڑھنی ہے ساتھو کہیں دا آسرہ نہیں اچھا جنہ بھی بولے دے ہیں علی دے آسرے چھ بولے دے ہیں 14 دے آسرے چھ بولے دے ہیں اس واسطے پیادہ ساتھوں کافی سہارا زندگی ہوئے امام حسین وسدہ رکھے سوائے کہ میں حسین دی دنیا دے ہر غم تو محفوظ رہو ہاں ہاں روندہ ہویا بھین دے خیمہ دے اندر آیا ہے اکبر دا تسا بابا باجے کھوالے آج ہے 5 محرم 5 دہاڑے بقایا بن دین تینا 5 دہاڑیں دے راتی کٹھیاں کرو تو بن دیاں 4 باقی 4 دہاڑیں دا مہمان اکبر دا اجڑا بابا جی بابا میں نو کراں چوکھے دہاڑا دا مہمان ہے 4 راتی دا مہمان ہے جیڑی بھین بھیرا دے گل جی بابا حکم کر
دوار رو کیا دے کنا بندہ گل سنی نہیں وعدہ باقی 4 راتی رہ گئی ہیں بھین تے بھرا دے نکھڑن دی خوش نصیبیں ذکر سندا بیٹھے ہیں دھیاں بہنا نار اللہ کروں دے ودے ہیں قسمت انہا بہنا دیا نا جنہ کو بھراما دیا لاشا تو گزارا انہانے جی میں لگ دیا ہی کچھ نہ ہو جڑی آدھے حسین میں کو روڑ کہے نہیں دیتا بی بی آدھے وعدہ کریں دیا نو کریں جی بابا میں کو روڑ کہے نہیں دیتا بلکہ انج کیوں نہ آکھا آپ نین گزاریاں گئیاں اللہ تو دے بھین دے خیمہ دے اندر ہے بھین دے سر تے بوسا دیتس اجا وسدی ہے یلی دی تھی بی بی ادھے روندہ کیوں ہے سیادہ دے حکت تیرے سر تے بوسا اس واسطے دیتا ہے میں جان دا میری شہادت دے بعد نہ کھلو ونجڑ ہے ہائے او میں صدقے ونجا بی بی ادھے ہونڈے سا پریشان لگ دیں سیادہ دے بھین مسلمان حاجیاں دے لباس پا کے میرے قتل تے جڑ گئے بی بی ادھے کیا ارادہ رکھ دیں سیادہ دے احرام اسے واسطے تروڑیں اگر میں کعبہ نہ چھڑیں دا تا کعبہ امان دی چھا نہ راوے بی بی ادھے گھبرا نہیں جول اپنا کعبہ تعمیر کروں سیادہ دے بھین کیویں تعمیر کروں بھیرا دے گلچ بہیں پا کیا دے روندہ کیوں ہے دیوار تو بنا چھت وستے چادر میں دینی آئے او میں سب کہنا جی بابا نو کریں لکھ واری چھت وستے چادر میں دینی سیادہ دے بہن ای گالو رونا میرے نالن 4 طاقتاں لے علی سنو وقت بزرگان دی محنت میرے نالن 4 طاقتاں لے علی سیادہ دے بہن دو دا میں زامن پونا دو دی تو زامن پونا بی بی ادھے حسین تو کہندہ زامن پونا ہے سیادہ دے بہن پہلے تو دسا تو کہندی زامن پونی ہے بھرا دے گلچ بہیں پاک کیا دے میں اون دی زامنہ جن دے آسرے تے وطن چھوڑا اللہ مان جی بابا میں اون دی زامنہ جن دے آسرے تے میں وطن چھوڑا ایک لفظ آکھائیں تھیں روسیں بھرا دے گلچ بہیں پاک کیا دے میں اون دی زامنہ جن دے آسرے تے بالا کو نیدرہ دے اللہ مان سیدہ دے بہن میں زامنہ محمد بن حنفیہ میرا چھوٹا بھیرا سیدہ دے محمد جی میرا ویر محمد کو اپنے نیڑے سر سیدہ دے میرے نیڑے تھیا یہ لفظ نہیں میں موتی تیری جھولی پاؤنے محمد نیڑے آئے سیدہ دے میرا دلے سیدہ دے اسا ونجنے کربلا پتہ نہیں اسا جیندہ ولنے یا کوئی نہ سیدہ دے میرا ویر میرا دل دے تو مدینے والوان کوئی تغریب دا بچ پو اللہ مان جی بابا میں نہ کرا ایک کوئی وکری خیرات تیری دھرتی تے آتا ہے کوئی تغریب دا بچ پو ہوا ادھے امام دی زبان نل نہیں ایک دوا بھرا دی زبان نل میرے نال گل کر تو جو میں نے عراق والے عراق دے خطرناک راہن بت منت لا اگر میں کو مدینے بھیجائیں دیں ہیں نا تب بھینی دے معاملہ دی مہاری میں کو دے مولا انصاف نال دسا جینا کو مسلح دے دائیاں گھینے وین دیا ہیں نا او کوئی جنگلان دے دا دیا ہیں اللہ مان جی بابا میرا اللہ شاءاللہ تو دیا کوکا کربلا پہنچیں شام والی سین دے روزے دے مالک حفاظت فرماوے جڑے ہائے کر کے رون دیو سیدہ دے میرے دلے تو ون مدینے اتنے ایک لفظ آکھاں اجازت دیں دے بابا سیدہ دے میں جو بیمار چھوڑ آیا ہے تو مدینے والویسے ترسلے چرائے ویسا چلو کوئی تو ہو سی جرا میری بیمار دھی دا علاج کرے سی ہائے بھین دے گالچ بائیں پاتی ہیں سیدہ دے محمد کو بھیج دیتم مدینے ہون کتنے بچ دن 3 اللہ توڑی زندگی دراز 3 بچ دن بی بی آدھے حسین عباس دی مائے زامن محمد دا تو زامن بچ گئے 2
ہون کہندے کہندے سیدہ دے بھین ناراض نہ تھیویں تا گھٹ میرے سجاد ہی کوئی نہیں بی بی دے شبیر سجاد دی میں زامن پوندیاں سیدہ دے زامن تو پو میں امام میں آمن علی وقت کو جاندہ میں جاندہ میں دے بیمار تیرے نال سفر کرنے سخت تو سن دے نہیں سخت میں پڑھے کدا نہیں اشارے نال گزر دے ہیں جڑے ہائے کر کر ہوندے ہو بی بی آدھی حسین ہون سیدہ ہک بچ دے مسلم بن عقیل میرے امام دی آواز ہے مسلم جی مولا سیدہ دے میرے دل تو کوفے وائن انہیں شاہ جہان پڑھ دا پی آئی اللہ زبانی تاثیر دے ویس وہ پڑھ دا پی بھئی ایک لفظ سارے بزرگان دیں اللہ درجات بلند کرے باب فضل حسین شاہ سارے نانے چرنا آلے دے ساری ہوندی محنت قبر تھوڑا کہیں دا ٹھڈا سائے نکلا ثواب بیہل قبر تائیں وانج پوسی روانہ لیو مسلم آدھے مولا فوج نال نیمنی ہے سیدہ دے فوج دی ضرورت ہے تا جوڑی نال گھنگا جنہاں دے چھوٹی اولاد ہے جناب مسلم سرکار دے قدمت ہتھ لائے ایک کوفے جو خط آئے ہیں تے یہ یاد رکھا انہا دوکھے نال صدایا ہا جناب اللہ دی لعنتوں میں انہا کمینہ تے دوکھے نال صدایا ہونے تے دوکھے نال شہید کی تم نے جڑے ہائے کر کے روندے ہو روڑ والے عددارو جناب مسلم لاہور دی ملکہ دے کول ہے سیدہ دے وانج میری بی بی ادے سردار اج بڑے خوش نظر آنے پائے ہو اجازت دیو تا بزرگان دے انداز جوائن کرنا چاہ سیدہ دے کوفے میں نادھی علی دیے گئے عمر مرشد سیدہ دے محمد ابراہیم قرق صدر و دہنا لمدے پائے جی بابا جی کرا سیدہ دے محمد ابراہیم قرق صدر و دہنا لمدے پائے محمد ابراہیم قرق صدر و دہنا لمدے اللہ مان اللہ مان سیدہ دے کھیر دہک بکشو چابالا کو دکھا واللیا یا حسین جی او کھیر دہک بکشو چابالا کو دکھا واللیا صدقے جی سیدہ دے کھیر دہک بکشو چابالا کو دکھا واللیا اللہ مان جی رکھے دید حسین دے پیرا دو جر دید کھا جی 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 رکھے دید حسین دے پیرا دو جر دید کھا اللہ زندگی کرے تو سب محنت دی قدر کی دیئے پادی حقوقہ کربلا پہنچے تو دے پردے سلامت رویں دعا منگی کرو شالا قیماتو پردے سے جو پتر نہ نکھڑے جڑے آئے کر کرو دے اچھی پتر قطار جو بیٹھے ہیں آگے سب تو چھوٹی جوڑی اٹھائیے منی سین جوڑی دا ہاتھ نہ پائے سرکار مسلم دے ہاتھ رکھا ہے رنی لاہور دی ملکہ رو رو کے آدھی امان مدیوہ او حوالے رب دے شالا خیر دینا ساتھ ہاتھ رکھو بی بی آدھی امان مدیوہ شالا خیر دینا
جتنے عزادار وین کر کروں دے پائیو میرا بابا مرحوم پڑھدا رہندا سرکار مسلم تیاری مکمل کیتی ہیں جڑا آخر تے دعا منگی کرو شالا کوئی دھی پیو کو ٹردہ نہ دیکھے سرکار مسلم دی ایک دھی ہے اے چھوٹی آئی پیو دے سینے دے توید آئی اے جناب مسلم کو ایمیں پیاری ہے جی میں حسین کو 4 سال دی سیدزادی پیاری ہے جڑے ہے کر کے روندے ہو اے ڈرنیے روندے روندے مٹی دے جھڑ پئیے رونے میرے مولا حسین رو رو کے آدھا بیتاب دکھائیوا دھی اپنی کھونگی ای درد جگر بین سنے او حیران ہمائے اے کیوں رو دیئے عید کھولتا یا پا اگلا بین سنے نہیں آدھا حسین اکبر دبا رو رو کے آدھا قربان بنیا سجڑا دی بائے خاک تے گئے اگلا بیٹھ کرن میرے بابے دے درجات بلندہ میں او پڑھ دراندا جڑا حسین دا وکیل ترائے اوہلے دا بند پڑھا لگیا میں پیادہ وکیل حسین نتے دکھی آدھا جڑا ترکوں فے اللہ مان بہت دیر ابا او بھنے جا دے رخ سار چمے کیوں چم دہا جان دہا ایتھا تازیانے لگنے جان دہا ایتھا تماچے بہت دیر ابا او بھنے جا دے رخ سار چمے اگلے میڈ برداشت کرو تا پڑھا یہ پڑھا بہت دیر ابا بھنے جا دیر کشار چمے جرے چھوٹی اولاد آلے بیٹھے ہو میں پیادہ او ججا پیوں تے پتار تھی آلے گئے آپ بھین دیکھا ہے یا حسین گللا کے بھین او نمانی کھاں پیو فضل دھرو جی بابا میں نوکر اللہ تعالی ہے قبول فرماؤ او میں صدقے تھی ماں تھوڑا حوصلہ کرو اجا منزل ران دیئے جی کراں اچھا میں نوکراں جڑا پیوں تے پتا رتھی آلے گئے آپ بھین دیکھا صدقے گل لا کے بھین اللہ راسن کو پیو فضل دارا یا حسین گل لا کے بھین نمانی کو پیو فضل دارا اللہ مان بھلو کوفے پہنچائے دھوکھا کتوں نے پہلے بیعت کتوں نے چند دیناراں دے لالچ دشمنی تے چھڑ گئے اللہ دل لعنت ہوئے جڑے ہائے کر کروں دے ہو ابن زیاد کمی نے اعلان کیتا جڑا حسین دے وکیل کو پکڑ کے گھنا سی میں انعام دے ساں میں اشارہ ہی کرنے رونا تے ہیں ادرات دا ٹائم حسین دا وکیل جوڑی کو نال لئی ودہا
بلکہ انج کیوں نہ کھاں آباد داما نال چھپائی ودا جی کرا آباد داما نال چھپائی ودا جڑے ہے کر کروں دے ہو جی بابا آباد داما نال چھپائی ودا پتران دا منہ چمکے آدھا رولن دے دا دے تناوے آدھا ودا رول گئے ہو میرے لالا دی جوڑی بچڑے دعا منگی کرو شالا اولاد دی وجہ تو پیو ماں مجبور نہ ہوئے ایک لفظ آکھا چاہتا دوا پیرون لفظ آکھا اجازت دے ہوتا اگر ایک لفظ دی گنجائش ہوئے تو میں ایک لفظ آدھا اگر مجبور ہوئے صحیح نا دعا منگائے شالا پردیس نہ ہوئے مسلم دے دوئے مجبوریاں وطن تو دور اولاد تو مجبور قاضی شرید دروازے تے آیا ہے دکل باپ کی تس قاضی بہ رہے سیدہ دے قاضی میں کو سنیان میں حسین دا وکیل ہاں سیدہ دے بے غوری نہ کر سیدہ دے قاضی میں کو فوجاں گلیں دیاں ودیاں آج رات پناہ دے چاہ بڑی بے نیازی نالا دے میں نہیں دے سنگدا ہون جڑے چھوٹی اولاد والے بیٹھے ہو میری دعا ہوا ذہن وچ رکھا ہے اولاد دی وجہ بابا شالا پیو ماں مجبور نہ ہوئے سیدہ دے قاضی ابال چکی تھی آئی سیدہ دے میڈو تے دیکھنا اے ان آباد لڑ ہٹائیس سیدہ دے میڈو دیکھ میں کلا نا میری جوڑی نا اللہ مان جی بابا سیدہ دے کلا نا جوڑی نہ لے سیدہ دے میں کو پناہ نہ دے انہا معصومہ کو تا دے چاہ این آکھا میں نہیں دے سکتا بڑی بے نیازی نال این دروازہ بند کیتا ہے عقیدت مند عزدار میرے سامنے بیٹھے ہو عقیدت مند میں آپ ماں جڑے ہے کر کروں دے میرے تھوڑے عقیدے مطابق این مسلم دے گو دروازہ بند نہیں کیتا آپڑے اگو جنت دا دروازہ بند کیتا ٹھیک ہے جناب مسلم رٹھا اسمان علیہ پاسے دیکھ کہہ دے میڈا اللہ تیرا عشق دا دعوے دار ہاں جتنا ازماونا ہوئی ازما گھنے ہک دعا غریب دی قبول چکر اولاد اللہ بن کے سننے ہک دعا قبول چکر قدرت غیبی دی آواز ہے یہ کیڑی دعا جناب مسلم روک کیا دے جتھا کھڑیں اتھا ہی نیندر آوانے ہائے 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 ایوین سن دے پہ میں نا ایک گوئیے پردے دے اندر آگئی مکان جلن سیدہ دے جتھا کھڑے اتھا ہی نیندر آوانے اجا دعا ساکی عرشنال نہیں ٹکرانی شہزادہ کو مٹی تے نیندر آگئی بھئی تکاشے نہیں سلپی اپنی ابا کھولیس انج وچھائیس وڈے کو سمائس وقت چھوٹے کو سمائس اشارہ میں کرنا ہے رومنا تائیں ہیں وڈے دے بھائی چھوٹے دے گالچ چھوٹے دے بھائی وڈے دے گالچ نورانی بھرے چہرہ تے نگاہ پئیس صبر دا بان ترٹائے پتران تے جھان پی آئے نورانی بھرے رخساراں تے بوسا دے کیا دے رولن دے عادت ناوے سارے رلو یار سارے غریبہ دے رول گئے ہو میرے لالا دی جوڑی بچڑے پتران کو مٹی تے سمائس ہون دل سوچس تو تا ہوندہ وکیل نے صبر سکھائے مسلم صبر کر اے تا پہلا امتحان ہے اجا ڈھیر باقی ہیں اے پتران کو مٹی تے سمائس ایویں نہیں نہ دا 6 مہینہ دا حسین ہاں ایویں نہیں آکھا گیا نہ دا 6 مہینہ دا حسین ہے اون دا وکیل ہے جائے صبر کو صبر سکھائیس پتران دا آخری سلام کر کے چہران تے بوسا دے کے اچھا میں توڑے تے سوال کریں نا تے کو پتہ ہوئے میں جیندہ نہیں بلنا تیرا چھوٹا پتر ہوئے تو کو آخری واری کتنی دفعہ مل سے لا تعداد دفعہ مل سے تے جیندے دے بابے کو پتہ ہا انہی جیندہ نہیں راونا تے میں جیندہ نہیں راونا وہ کتنی بیتابی نال اپنے پتروں کو ملا ہو سی وقت وچ صبر کی تس ایک دوا کو ہائے حسین دا وکیل تیرے صبر تو صدقے ہے پتران دا سلام کر کے ٹرائے سدھا آئے توا دے دروازے
دکل باب کی دس کون تے کو نہیں پتا حسین دے وکیل کو فوجہ مدیاں گلینیاں سیدہ دے میری استانی بھین دروازہ کھول جے کو فوجہ گلینیاں ودیاں وہ حسین دے وکیل مایا جڑے ہائے کر کروں دیو دروازہ کھولس آدھی اندر لنگا ایک گھر تے دے میں تیری نوکے رہا یہ لفظ میں کھنے یہ لفظ محسوس کرنا تعلق رکھ دے اگر تے محسوس کر گی دا تیری مسلح تے مکانو سی اتھا ہی مکانو سی مسلم اندر آیا میں کتا دے رون دیا کھان دی قسم مسلم اندر آئے توا مڑ مڑ پچھا دو لے دیئے مسلم اندر آئے توا مڑ مڑ پچھا دو لے دیئے سیدہ دے دھوکھا پہ کریں دیئے آدھی میں لعنت کریں دیا دھوکھا دے ونا لیتے سیدہ دے اندر جو چھدا آوی پانی دا پوچھیا میں کو تاس کھا گئی ہے جڑے ہائے کر کروں دے قدمہ تے ہاتھ لا کے دے سنا ہے جوڑی جو نہ حالی جی بابا سنا ہے جوڑی نہ لئی سیدہ دے مویا کو نمار میں پترہ کو مٹی تے سمائی آندا سیدہ دے وڈے دے بھائی چھوٹے دے گالچ بھائی پائی آندا چھوٹے دے بھائی وڈے دے سیدہ دے نروا میں اپنے چان کو مٹی تے سمائی آندا اللہ مان جی بابا میں نو کرا مولا میں سنا آئی جوڑی جو نہ لئی سیدہ دے نروا میں اپنے بچڑا کو مٹی دے سمائی آگا ایندے تو بڑے گریہ نہیں ہوندے ایندے تو بڑی عبادت ہوئی نہیں سنگدی جی بابا میں نو کراں بابا لکھواری نہ پڑھدا جو حسین دے وکیل کو پکڑا کی میں ہنے سخت تسانی میں سن دے سخت پڑھا کدا نہیں دکھے نال حسین دے وکیل کو سیدزادہ میں کو تجھے رون دیا کہ دکھے نال بابا حسین دے وکیل کو شہید کی تو نے اٹھیو بھائی بہن دے جڑے انتظار جی بیٹھے ہو سونا میں جڑے ہائے کر کے رون دے حسین دے وکیل اس علاقے دے شریف عزاداروں سر لڑکائیں نے کوفہ دے صدر دروازے تھے این لفظ دی معافی مانگسا این لفظ دی سیدہ ہاتھ بدی کھڑا حسین دے وکیل دے سر لڑکائیں نے کوفہ دے صدر دروازے تھے ڈھیر لفظ چھوڑ گیا لفظ بہت سخت ہیں تے برداشت ہی نہیں کرنا جڑے ہائے کر کے رون دے جڑے 12 محرم کو لٹو یا قافلہ کوفہ دے صدر دروازے تے آئے مسلم دے دی دی نگاہ پئیے روک یا دے سجاد محمل روک بابے دی خوشبو پئیا دی اللہ مان مجھا ویرو نارلے میرے بابا جی بابا میں نو کرا سجاد کافلہ روک بابے دے خوشبو پیاں دیئے مسلم دے دھی دی نگاہ پئیے پیو دے سارا لے پاسے روکے آدھیے کر دھی دے نال کوئی گا تیری قیدن دھی بابا جی کرا کر دھی دے نال کوئی سامنے ہاتھ رکھونا تیری قیدن جنہ مسلح درونا ہے آدھی ہے میرا بابا اللہ جناتے اکھبال سارے کھل گئنی سارے یا حسین جی بابا جی کرا نو کرا رو رو کے آدھی ہے سارے کھل گئنی چلو رو پائیو پیو دے سار دے تلے آئیے رو کے آدھیے بابا دھی سوالی آئی سیدہ دے حکم کار پیو دے سر کو ہاں لائے آدھیے کنگیاں دے کے او ماں
رو رو کے آدیا ساڑے ویران دا مسلم دی آواز ہے میں دی تھی